اساں چون کے مرشد پھڑے اور جندہ سب تو چا ستارہ جے ایک جگ وچ مرشد کامل جندہ نام محمد پیارا جے اور لوکی مرشد پھڑ دے چھوٹے ساڈا چھوٹے نال تے جوڑ نہیں اوے موڑ کھنڈیا لیو ساڈا جوڑ نبی پاک نالے سانو ہور کسے دی لوڑ نہیں اساں تے اونوں منے جندے والوی بابرکت اے جندہ لوبے دانوی بابرکت حضرت جندہ پسینہ وی بابرکت حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مدینے دے بازار چوں جا رہے سن کسے پوچھیا سونے خوشبواں کتھوں لیا دیاں حضرت انس کہن لگے ایک دن تو پیر دا ٹائم نبی پاک ساڈے گھر آئے ساڈے نبی سونے نبی ساڈے گھر آئے نا اوے مقدراں والے او کر جنہ کراں چ میرے پاک محمد دے پیر لگ گئے آکھیے جن نے کسے غریب دا قرضہ معاف کیتا اللہ عرش پاک دا سایہ نصیب فرما دے گا اللہ پرا کلو حضرت جی کنڈ نہ کر بابا دے روگاں وچوں رو گیا نہ واللہ جس دا نام غریبی اوے کنڈ وکھا کے لنگ جاندے نے رشتہ دار قریبی دشمن دشمن مرے تاں خوشی نہ کریے سجنا بھی مر جانا اور دیگرتے دن گیا محمد اوڑکنوں ڈوب جانا علماء دی جماعت جیڑی مہندی رنگ نہ دے اور جیڑی مہندی رنگ نہ دے کی ہوندا موڑ لانا اور جتھے گیا دی قدر نہ ہوئے کی محمد جانا اللہ تو بیلی تے سب جگ بیلی ان بیلی وی بیلی او یار باج محمد بخشا سنجی بئی حویلی ادھر تکو میرے والے رسان او جنگ مندے ویلے یارو قاسم پیارے تک میرے علماء دی جماعت سارے تکو میرے والے او جنگ مندے ویلے یارو اوے جنگ اے گل پلے بان لو اوے جنگ مندے ویلے یارو آندے جاندے رہندے اوے کون اپنائے کون پرایا ویلے سب دس جاندے اوے کون اپنائے کون پرایا ویلے سب دس جاندے ایک گناہ میرا ماں پیو ویکھے دیو دیس نکالا اوے لاکھ گناہ ساڈا رب پیا ویکھے پردے پامن والا اوے جنگی مندی اور سجنا کولوں کئی واری ہو جاندی یاری یاران دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی او یار یاران دا گلا نہیں کر دے اصل پریت جنان دی بابے ویکھیا نا ایک بندہ راہ وچ نا ایک بندہ راہ کتے دا بچہ گودی چ بٹھا کے دودھ پلا رہے بابا جس دن دا پیو تے مٹی پا کے آیا مینوں گھر چ جانا تے سکون بابے تھاپڑی ماری تے کول بٹھا لیا بابا دا پترا اس گلشن دا حال کی دساں تے ٹر جے سردا مالی اوے پھول بوٹے کرم آ جاندے نے جے نہ ہووے رکھوالی اچیاں لمیاں لال کھجوراں دور نہ دیاں چھاں ہر شے لوگوں
اور تو یا بابا دا ٹھہر جو قبر چ لان لگیاں لادی لان لگیاں بابا تھلے اتر پیا قبر دے وچ اے بابے نے بول قبر دے وچ کھو کے بولیا سی بابے نے آپ دے یار دے بھرا دے متھے تو نہ کفن پیچھے ہٹایا بابے نے آپ دے یار دے منہ تو کفن ہٹا کے متھے تے ہاتھ رکھیا وچ قبر دے کھو کے بابے آکھیاں بابا دا لے او یار حوالے رب دے لے او یار حوالے رب دے ان لمی پیوں جدائی حشر دے آڑے آن ملان گے اور امید نہ کائی بابا دے میں محمد ٹھگ محمد میں محمد چور جے جندہ لوکی کلمہ پڑھ دیو محمد ہور جے سرکار کہنے لگے جابر کی میں پریشان ہو گئے سونے ہونا کہ ساڑھے پیسے ایتھے سوٹ دے جا میرے مٹھڑے جابر کھجوران لا کے بول لا دینا جب تک میں نہ تول نہیں اولانا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے ساری کھجوران لائیاں ٹیر لا دیتا ادھر اکھاں چک میرے والے سونے آؤ پیارے اکھاں چک لے میرے والے کدی کرے گا